پلیز حسین دی کشتی تے آ جاؤ یار، آ جاؤ یار. ٹرن ٹو اللہ، اٹ بیفور یو ریٹرن ٹو اللہ. پلٹا یار، تو میرے مصطفیٰ دا امتی ہے، تو مولوی دی آنکھ لگ کے کنوں متھا لا لیا؟ تو رسول دے پتروں نوں متھا لا لیا ایک مولوی دی آنکھ لگ کے، چونشیاں دی زد دی چاہ کے کنوں دکھا رہے ہیں، کنوں بچا رہے ہیں؟ اگر دین بندے آل محمد کو لیندے تے علی دیاں دیاں بازاراں چلے گئے. قسم خدا پاک دی سے دین نو بچان دے رول گئی. بڑی دعائے توڑے بھائی ظفر عباس واسطے. امڑی حسین دی کرم کر دے بی بی پاک، تو بڑے پیو دی دیں گے، تو حسین دے پتران دی ماں ہے. اسی تے گندے گناہگار لوگا بی بی پاک، نہ خالی ٹوری تیری شان دے خلاف ہے تو اپنے پتران دے سوالیاں نو خالی ٹور دے گئے. اتنا رلیاں نے علی دیاں اس دین پیچھے اتنی رلیاں. 2.25 سال بعد مدینے آئیے، سکے بھرا کو نہیں پہچانا. اس دین بچان دے رول گئیاں علی دی. 18 بیرامہ میں چکے بچ گیا محمد حنفیہ. باہر آ کے ویکھے ایک خیمہ 3 محمل کالا علم. فرمایا نہیں کسی نے غلط فہمی ہوئی ہے، تو ساڑھے ہیں نہیں، تو کوئی عرب دے ڈاکوان دے ہتھوں لوٹیا قافلہ ہے. آؤ بیٹا ٹور چلیے، کوئی نہیں ساڑھے نہیں. ٹورن لگے نے تے محسن سادات ملکہ حبش متکلمہ بالقرآن متھے تے ہتھ رکھ لیا. السلام علیکہ یا ابن امیر المؤمنین. بنو ہاشم دا قانون ہے کہ غیر محرم عورت الموں کر کے بھی جواب نہیں سلام دا دیں. جس لئے جناب فضا فرمائے نا میرا سلام، دوجہ پاس منہ کر کے علیکہ السلام ایتو حضیفہ، وڈی اممہ میرا بھی سلام. ایک باری پھر کرو سلام. کیوں پتر علی دا؟ فرمائے توڑا لہجہ ساڑی فضا نال مل رہا. فرمائے سرکار ذرا منہ میرے حل کرو نا، لہجہ نہیں فضا میں آن. حیران ہو کے دیں تم فضا تے تیرے نال تے میریاں 3 بہنہ بھی آن. آفرین مرحبا، آفرین مرحبا، آفرین مرحبا. فرمائے پتر علی دا روکے اسے واسطے، ذرا آؤ نا اے خیمے دا لڑ ہٹاؤ. جرت علی محمد حنفیہ، بہادر پیو دا بہادر پتر، غیرت اللہ دا مرکز. ہتھنال این خیمے دا پردہ ہٹایا. 12 بیبیاں مٹیاں تے آن. ایک بیبی نو 2 واری غور نال ویکھیا. اخیر اپنے چہرے تے موت دی زردی چھا گئی. فرمائے فضا آ کے دس ہاں انہاں جو میری عالیہ بہن کے لیے ان اجڑ گئیاں نہیں دین پیچھے علی دیاں سکے بھرا نہیں پہچانا. ایک وین کری، میں ان لمبا مصحف نہیں پڑھا گا، بابا جی دے حوالے ممبر کرنے. سکے بھرا نہیں پہچانے ہیں. جناب فضا قسمہ چاہ کے دس دی رہی ہے. اتو پھر میری سین ٹوری بھرا نہیں پہچانے ہیں. 2 دھیاں گھر چھوڑ گئی ہیں. ویکھا میں دھیاں پہچان دیاں. یہ جدن ٹوری ہے نا 28 رجب دی دیگر پتران دی جوڑی نال لے گی، دھیاں گھر چھوڑ گئی. ایک قربان کربلا ہو گئے، امام حسین دا صدقہ قربان کر. دھیاں نو ٹور دی میری آگ گئی. وڈی دا نا خدیجہ. فرمائے میرا پتر میں ٹور چلی ہوں، میں کوئی غریب پیو دی دھی نہیں. توڑے نان کے داد کے میرا پتر بادشاہ. اسی دنیا نال پیار نہیں کر دے جتنیاں دولتاں نے نا دین دی خاطر غریبہ مسکینہ دی. پیو دادیوں میرے حال منگن والیاں عورتاں آمدیاں نے. میں تے ٹور چلیاں توڑے مامیاں نال دین بچان. تے میرا پتر خبردار میرے بعد یہ نہ ہوئے تو ان پتہ ہی نہ ہوئے تو کوئی منگن والی بوئے تے آئی ہوئے. توڑے نانے پاک دی شریعت ہی من ہے کسی سوالے نو زیادہ دیر کھلوانا تے ود کے دینا. اماں تسی بے فکر ہو جو. اے ماں ٹور گئی مامیاں نال، بیبیاں پاک انتظار کر دیاں کوئی منگن والی آوے تے فوراں دیو. بلکہ اتھو تک بھی لکھیا گیا ہے کہ کوئی سوالن آئی ہے تے وڈی شہزادی خیرات دیتی ہے نا، نکی پھر بلا لے رک ذرا رک. دی بات شہزادی میں لے لی. فرمایا مامیاں دا صدقہ اور لے جا. ان کر کے بیبیاں پاکاں دعاواں منگا دیاں.
پونے 2 سال بعد آئی، تھوڑا جا آواز زیادہ ہوئے گا میں ایک وین کرا، پونے 2 سال بعد آئی، بھرا نہ پہچانے ٹردی اپنے گھران وہ جڑی 40 گھران جندر آئی، ایک بوہ بند وے دی آئی، وین کر دی آئی، تے جدن عباس بھرا دا بند بوہ ویکھیا اچھا وین کر کے دی کتھے ٹر گئے ہو بہنان دے پارے دینا دے غازی دا بوہ بند وے کے کھلون نہیں سکی، بندی مٹی تے بہ گئی، بان دی حالت ہوئی، کنڈ ہو گئی اپنے گھرال، منہ ہو گیا بھرامان دے گھرال۔ میری سین دی حالت ان کے لیے کہ پردے چ بیٹھیاں کوئی میری ماما ہی جملہ سمجھن گیاں کہ پیکے شہر دھی آوے نا، غریب ہی ہوئے تو کوشش کر دی میں اچھا تو اچھا لباس پا کے جاؤں، کسے سہیلی دا مانگلاں، میرے پیکے والے انج نہ کھڑے غریب تے جی میں پیا گل کرنا بہن 18 بھراواں دی امیر المومنین پیو دی پونے 2 سال بعد پیکے وطن آئیے آن دی ماں دے ہوئی کپڑے آن جڑی 2 سال پہلے پا دی، آفرین مرحبا کتنی غریب ہو گئی بیٹی امیر کی زینب کے ایک لباس میں 2 سال خستہ حالی کربلا تو لے کے شام تک دیاں دھوڑاں برکے تھے، رات ریت لگی ہے، وال سفید ہو گئے نے، بقیت اللہ فرماندن سلام انہاں چہریاں تھے جنہاں دی رنگت موسم دی شدت بدلا گئی۔ میری سین پاک بیٹھی ہے تے وین بلند ہوئے تے اب اندر دھیاں قرآن پہیاں پڑھ گئے، جلے میری سین دا وین بلند ہوئے نا دھی ماں دا لہجہ نہیں بول دی، نکی وڈی نہ دی قرآن دی تلاوت بند کر، 1 منٹ رک، اماں تے نہیں آگئی یہ لہجہ مال ہے، بند کر کے قرآن بچیاں باہر نکلیاں، بوہ کھولے آتے ویڑے وچ ضعیفہ خستہ حال میلا پرانا لباس تے ہتھاں نہ لیکے مار کے گلاں پہ کر دیئے، بچیاں کن لایا تے ضعیفہ پیا دی نہیں بھلدا تیرا بھج دے گھوڑے کو آئیو میرا وہن دے اندر یامان دی مانتے تسا مارا گیا، آئیو میرا 3 دنان دا تسا مارا گیا، لہجہ مال ہے، سوچ بھی نہیں ہے ساڑی ماں ہے، کیوں جس ماں نال ایک ماما ہوئے ہو نہیں رول دی، ساڑی اممہ نال تے 9 مامے آن، لیکن لہجہ سنن واسطے اخیر نکی کھلوتی رہی، وڈی ٹردی کول آ گئی، چہرے تے برکے چہرہ صحیح نظر نہیں آ رہا، پونے 2 سال بعد دین پیچھے کتنی رلی ہے، ایس جملے چ مسائب ہے، سکی دی پونے 2 سال بعد مانو پیا دی ضعیفہ آیا نہیں، تھوڑے بندے ہائے کیتی ہے حاجی شاہ ضعیفہ جی کراں کسے شہدی لوڑے سی لے بھی ہے، فرمائے نا میرا پتر میں منگن علی نہیں، جی تسی کون ہو؟ فرمائے میرا پتر میں پردیسنا، کتھوں آئے ہو؟ بڑا لمبا سفر کر کے، شیعہ بندے دی ہائے نکلے سنن شاید سمجھنا ہوئے، وطن کیڑا جے؟ فرمائے وطن میرا شام، تے شام دی بی بی تو اڈا نا کیے؟ فرمایا ام المسائب، ام المسائب بی بی اتھے کیوں آئے؟ فرمایا احمد مختار دا سلام کرن، اچھا ساڑھے نانے دی زوار ہو، اٹھو زوار مٹیاں تے نہیں باندے، آؤ ساڑھے گھر کلینہ تے بہو، ٹھڈا صاحب ہر کہہ دی نا میرا پتر 11 محرم دے بعد کلینہ چنگیاں نہیں لہجہ مال ہے کوئی رولی ہوئی صدقے تے اتھے کیوں بیٹھے ہو؟ فرمایا میرا پتر تھکی بڑیاں بڑے مدت بعد آج پہلی واری توڑے ویڑے آ کے بیٹھی، ورنہ میں ہی ہوں جڑی آئی 9 گھنٹے نہ میں ان کے سے مرضی نال کھلون دیتا ہے نہ بان دیتا ہے، اتھے کیوں بیٹھے ہو؟ فرمایا ایک تے میں صحیح کرداں، دو جا اتھے بچہ کوئی تلاوت بڑی سونی کردہ ہے، ایڈے سونے لے جے پھر میں سونا لگ پہیاں تے پتہ نہیں میں بیٹھی ہاں تے انہوں تے قرآن بند کر دیتا ہے، فرمایا اسی پڑھے ہیں، کس؟ فرمایا میں تے میری چھوٹی بہن، چھوٹی کتھے ہی؟ فرمایا دروازے چے، ماشاءاللہ بڑا سونا پڑھ دیوں، کتھوں سکھے جے لے جے؟ فرمایا ضعیفہ دسن تے دل نہیں، اے لہجہ ساڑھا نہیں، اے ساڑھی اممہ آلیہ دا لہجہ، فجر دا ٹائم ہوندہ ہی اممہ قرآن کھول دی ہے، نانا ستونہ دے اولے لے کے ساڑھی اممہ دا قرآن سن دے آن، وہ کچھ لہجے سن بھی یاد ہو گئے، فرمایا بڑا سونا پڑھ دیوں، تھوڑا جا قرآن سناؤ نا،
فرمایا ضعیفہ سننے ہی تے اندر آ جا، ابا بابا ساڈے آون والے نے، وہ ناراض ہوندے نے، اما ساڈی مامے نال ٹر گئی ہے، بابا ناراض ہوندے نے، کسے نہیں بان دینا۔ تے فرمایا بابا کتھے جے؟ ظہرین پڑھن گئے نے، آون والے نوں نہ تون کچھ نہیں ہونا، ساڈے نال ناراض ہون گے۔ فرمایا وعدہ ہویا میرا پتر، میں جانا تہاڈا بابا جانا، میں اتھے رہن دیو، میں وعدہ کرنی ہے بابا ناراض نہیں ہوئے گا، تسی اٹھو قرآن سناؤ۔ کوشش کر دیا نے، چہرہ ویکھیے، چہرہ نظر نہیں آندا۔ اجے بچی نہیں اٹھی تے میری سینہ دی تسی سید زادیاں ہو؟ جی ہے۔ تے فرمایا سید تے کسن خالی نہیں ٹور دے، میں تے سنے سید بڑے سخی ہوندے، تے میں میرا پتر کو مہنگی شاہ منگی ہے، قرآن دی تلاوت منگی ہے، اٹھو نہ تھوڑا جا، میں ٹور جانا شام میں کوئی نہیں تیرانا، میں کہ یاد کرانگی مدینے والے سیدنا میں خالی ٹور دیتا۔ بڑے درداں دے نال آلیہ گل کیتی، شیاں سنیاں ماں مٹیاں تے بیٹھی رہی، دھیاں اٹھ کھلوتیاں، آکے مسلیاں تے آجی شاہ لیا قرآن کھولے نے، کھولے دعانے نے، پڑھن دعا تے نہیں ہویا، وڈی قرآن پڑھ دی رہی ہے، نکی دیاں اکھاں وس دیاں رہیاں قرآن۔ آفرین بھائی، آفرین بھائی، قرآن دے بارے پس دے رہے، 5-7 ایتہ پڑھ کے وڈی نکی نہ دیئے، پڑھنا قرآن، اس کتنیاں منتاں کیتیاں، نکی ہاتھ بن کیا دی اممہ دی جائی، تیرا حوصلہ وڈائے، تو پڑھ میرے گل وسچ نہیں رہی، کہ ہوئے یادی ہے تو دے کول بیٹھی رہی ہیں، میں کھلوتی رہی ہیں، جو میں ویکھے تے نہیں ویکھیا، کہ ویکھے یادی ہے میں دروازے کھلو کے ویکھ دی رہی ہیں، ضعیفہ دے سارے چون رات پئی وہاں دیا، این لگ دے جی میں انہوں کوئی ماردہ رہے، او دے چھڑا میں نالا کوئی۔ آفرین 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 مرحبا، آفرین آفرین مرحبا، این لگ دے جی میں دے چھڑا میں نالا کوئی نہیں۔ اتنی دیر نو بڑی قرآن بند کر دیتا، نکیا دیئے کہ گل کران جدن بول دیئے، او دے لہجیاں تے کوئی شک پہ آئی، آدھی ہاں لہجہ دا ساڑی اممہ لے، آدھی اس سے قرآن دی قسمیں منویں ان لگ دے جویں اممہ بول، لیکن وہ تے کوئی رلی ہوئی ہے، وڈی آدھی چال او دے نال کوئی گلہ کریے، انہوں پوچھئے کتھوں آئیے، ان کس مارے ہے، حاجی شاہ لے دوں دیاں ٹوریاں دوں عبداللہ بن جعفر تیار ظہرین پڑھ کے آگئے، وڈے دروازے چو داخل ہوئیں جڑے 40 گھران دا سانجا سین آئی، اتھوں ٹر دے اپنے دروازے دے سامنے کوئی خستہ حال، کوئی غیر محرم پی بھی ویکھی، غیر محرم سمجھ کے عبداللہ کولوں نظران دوجے پاسے کر کے لنگے، جے تو شیعہ دے گھر جمع ماتم عبادت سنی ہائے کرے شیعہ دا حد سینے تے ہوئے، جدن وارس پردہ کر کے لنگے اسے لے آسمان علموں کر کے دیئے، ہوندہ سدین بچیا، تیرا دین بچ گیا، میں اپنے ویڑے اجنبی ہو۔ انہاں دے ہاتھ پکڑو، انہاں دے ہاتھ پکڑو، انہاں دے ہاتھ پکڑو بھائی، میں صدقے میرا اللہ ہون دس تیرا دین بچیا یا کوئی نہ۔ وارث اپنے گھر چلے گئے، اگے دووے دھیاں وڈی دے سر تے ہتھ رکھیا، دن میرا پتر میں امید نہ آئی، تسی اتنی جلدی ماں دے فرمان بھول جاؤ۔ بابا سمجھ نہیں آئی، فرمایا پتہ نہیں کتنی دیر ہو گئی ہے، کوئی منگن والی باہر بیٹھی، 28 رجب آئی توڑی ماں کتنی باری آ گئی آئی، نکی ہاتھ بن کیا دیئے، بابا غصہ نہ کر، تیری قسم ہے اسی بڑیاں منتہ کی دیاں، اسی آکھیا دیئے میں منگن آلی نہیں۔ عبداللہ دن میرا پتر وقت بدل لیا، ڈھل نہیں لگ دی، شریف آستے منگن موت ہوندہ ہے، اسی سیدہ اسی بن منگے عطا کرنے، نکیا دیئے بابا اللہ دا نائی تو نو پوچھ، بابا او دے نال گلہ کر، اسی انہیاں گلہ سنیاں نے، عبداللہ دن کیوں سن دیا ہو، آدھیے بابا تیری قسمیں ان بول دیئے جی میں اممہ زینب بول، بابا او دا لہجہ ساڑی اممہ نال۔ آفرین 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 آفرین، بابا مہربانی، بسم اللہ تیری زندگی ہوئے، بابا مہربانی کرو دنال کچھ گلہ کرو، تسی پوچھو۔ عبداللہ دروازہ پھر کھولیا، اے سامنے بیٹھی علی دی دی عرشان دی شہزادی، تسبیح ملائکہ، وارث گنڈ پیچھے سجے کھبے دیاں، ضعیفہ جی کراں، فرمائے بچیاں دی ماں گھر نہیں، انہ دے ماں میں نال انہ دی ماں دین بچان ٹر گئی،
کسی شے دی کمی نہیں، من دس میں دیاں، فرمایا تیری مہربانی، میں منگن والی نہیں، فرمیندے تے میں بھی کسی غریب پیو دا پتر نہیں، رئیس عرب جعفر طیار دا میں پتر ہوں۔ اے ساڑھا دروازہ ہے جتوں عرشی فرشی منگ دینے، ساڑھے بوئے تے منگنا عیب نہیں، عبادت ہے، میرا حکم منگ میں دیاں، حکم دا نام آیا، ہن شرن واجب آیا لیا منگے، فرمایا او پتر جعفر طیار دا جے حکم دیتے تک میری بھی مان، میں منگنیاں مہربانی کر، کنڈالے پاسے نہیں، سامنے کھلو، میں منگاں دنیا پتہ لگے، میں منگیا کی آئی، تُوں دیتا کی آئی۔ عبداللہ ٹر دے سامنے آ کیا دن لے، میں آ گیا سامنے مانگ، واجباً ایک باری ہر بندہ میرے علوے کھیج لیا، کہنا میں آ گیا سامنے، ملکہ شرم و حیا، امیر بابا دی بیٹی، پہلی باری حیا لیاں نظرہ زمین آلے پاس اچھائیاں، این کر کے ویکھے تے وارث دیاں کھاں باندھان، میری زینہ دیو پتر جعفر طیار دا بڑا وڈا امیر ہے، کچھ دے نہیں، ایک باری میرے علوے ایک میں منگا، میں نے ممبر دی قسم یکھاں گے ہاتھ رکھیا دن بی بی اللہ مانا کسی سیدہ غیر محرمانو نہیں وید، غیر محرم دا نام آئے تلیاں ٹیک کے اٹھ گیا دیئے چاچے جایا نام محرم نہیں زینب میں نوے کھلی دی وڈی دی میں 18 پھراواں دی بہن میں 18 پھراواں دا نام آئے منہ تے ماتم کر کیا دن تو زینب عباس کن گئی رو رو کے پیا دیئے میرے مک گئے ماں پھراواں دے جدا شام غریب آیا گئی او میری چادر لہ گئی لعنت اللہ علی آدھائہ مجمع او میرے مک گئے مان میں صدقے ہوا رو کے دن غازی کی تھئی فرمائے بازو کٹا کے لہ گیا اکبر فرمایا پرچی کھا گئی قاسم فرمایا زندہ تلاش تے گھوڑے بھج گئے پوچھ دیا عبداللہ دس دیا علی دی دی اخیرہ دن میری جوڑی اونا محمد پہلی باری برکے جو ہاتھ بیر کر کیا دیئے چاچے جایا معاف کری نسل مکائیا ٹکر مار کیا دے نسل دی پرواہ نہیں دس تیرے ہاتھ کیوں زخمی نے رو رو کیا دیئے میرا سرویک رو رو کے پیا دیئے